بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دے واسطے خاص ہے، اور درود و سلام امام الانبیاء احمد مجتبی شافع روز جزا شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم آپ دی ذات گرامی تے ہون، جنہ دی زندگی دا ہر لمحہ اور ہر لحظہ تمام انساناں واسطے نمونے دی حیثیت رکھدا ہے۔ قرآن مجید نو اگر پڑھیا جائے، قرآن مجید اندر اللہ پاک نے جو سب تو بڑا موضوع بیان فرمایا ہے، او اللہ تعالیٰ نے سب تو زیادہ اپنی ذات دا تعارف کروایا ہے۔ قرآن مجید دے جتنے بھی مضامین نے، سب تو بڑا قرآن دا مضمون اے ہے کہ انداز بدل بدل کے ساڈی طبیعت اور فطرت نو سامنے رکھ کے تو اللہ پاک نے اپنے آپ اور اپنی ذات بابرکات دا تعارف کروایا۔ اور میرے محترم بھائیو، جتنے بھی کائنات اندر انبیاء اور رسول علیہم السلام دنیا تے تشریف لے آئے، سب دا یہی مقصد سی کہ لوگاں دی تربیت کیتی جائے اور اللہ دی زمین تے رہن والے لوگاں نو اللہ پاک دا تعارف کروایا جائے، اور لوگاں نو انساناں دیاں غلامیاں چوں کڈ کے تے کلے اللہ وحدہ لا شریک دے اگے جھکایا جائے۔ تمام انبیاء اور رسولاں دا مشن اور دنیا تے اون دا مقصد اے سی کہ اللہ پاک دی ذات دا تعارف، اللہ دی عبادت اور پوری انسانیت نو اللہ دے اگے جھکایا جائے۔ میرے عزیز بھائیو، دنیا جتنیاں نعمتاں نے، سب تو بڑی اے نعمت ہے کہ ایمان دی دولت، اسلام دی دولت سب تو عظیم نعمت ہے کہ اگر سانو انہاں چیزاں دا ادراک ہو جائے، پتہ چل جائے، معلوم ہو جائے
کہ ایمان کتنی بڑی قیمتی متاع ہے، کتنی بڑی قیمتی چیز ہے۔ تو میرے عزیز بھائیوں، قرآن مجید کے اندر اللہ پاک نے مثالاں دے کے اپنی قدرت دے مظہر مناظر دکھا کے پڑھا کے اور پوری کائنات نو بنا کے ایک ایک چیز دی مثال انج دیتی ہے کہ اس ساری کائنات دا نظام چلان والا عرش والا رب ہے۔ آسمانے دنیا نو ستاریاں نال چمکان والا، سورج چند نو اپنی منازل دے اتے میرے محترم بھائیو چلان والا، آبشاراں ندیاں نالے سمندر دریا اور پھر دنیا دی ہر چیز اور ہر ذرہ ذرہ اور ہر پتا، میرے محترم بھائیو پوری کائنات دا خالق و مالک ساڈا رب ہے۔ اور اللہ پاک نے بڑیاں مخلوقات نو پیدا فرمایا اور حضرت انسان نو بھی پیدا فرمایا، اور انسان نو کیا کہ اشرف المخلوقات ہے، سب تو اعلیٰ شان اور مقام دے اعتبار نل اللہ پاک نے سانو بنایا ہے۔ ساریاں مخلوقاں وچوں سب تو افضل اللہ پاک نے انسان نو بنایا ہے۔ تے انسان افضل تاں ہی ہے جے اللہ دی نو پہچان ہوئے، انسان افضل تاں ہے جے اللہ دی عبادت کرے، انسان افضل تاں ہے جے اللہ دے اگے اپنی پیشانی نو جھکائے سجدہ ریز ہوئے، تاں انسان افضل ہے۔ لیکن اگر میرے محترم بھائیو انسان ہون دے باوجود اگر اللہ نو نہ پہچانیا، اللہ دی عبادت نہیں کیتی، اللہ دے اگے سجدہ ریز نہیں ہوواں گے، تے پھر میرے محترم بھائیو قرآن انج بولدا ہے اولئک کالانعام بل ہم اضل، بڑے سارے انسان ویکھن تو تے انسان ہی لگدے نے لیکن او جانوراں نالوں بھی بدترین نے، لگدے ٹردے پھردے انسان نے لیکن انسان نہیں ہو۔ کالانعام چوپایاں دی مانند نے، بل ہم اضل چوپائے تے چوپائے رہ گئے، او چوپایاں نالوں بھی گئے گزرے۔ اس واسطے میرے محترم بھائیو اگر اسی انسان بننے تے انسان بنن واسطے بھی اللہ دی پہچان ضروری ہے۔ اللہ اکبر۔ اور قرآن مجید اندر اللہ پاک نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نے یہ بات فرمائی، مشرکین عرب اور مشرکین مکہ کو سوال کچھ کیتے، وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَهُمْ، اے میرے محبوب جی انہاں نو پوچھو تے صحیح ذرا انہاں دا خالق کون ہے، تے سارے کہن گے ساڈا خالق اللہ ہے، ساڈا خالق اللہ ہے۔ ایک اور انداز اللہ پاک نے بیان فرمایا ہے، اللہ پاک کی کہہ رہے ہیں کل من بیدی ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون سیقولون للہ۔ اللہ پاک نے قرآن مجید وچ بات فرمائی ہے کل من بیدی ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ، اے میرے محبوب جی انہاں نو پوچھو تے صحیح ذرا من بیدی ملکوت کل شیء، انہاں نو سوال کرو، انہاں نو پوچھو تے صحیح ذرا کہ زمین و آسمان دی بادشاہی کدے ہاتھ وچ ہے، زمین و آسمان دا بادشاہ کون ہے، زمین و آسمان دا نظام چلان والا کون ہے، کل من بیدی ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ، او اللہ ہے، او پناہ دیندا ہے، انہوں پناہ نہیں دیتی جاندی، اللہ اکبر کبیرہ، وہو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون۔ جدوں
اللہ دے پاک نبی نے گل پوچھی تے سارے کی آندے نے سیقولون للہ، سارے مکے دے لوگ کی آندے نے زمین و آسمان دی بادشاہی اللہ دی ہے، زمین و آسمان دی بادشاہی اللہ دے ہاتھ وچ ہے، زمین و آسمان دا مالک تے نظام چلان والا بولو کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اور میرے محترم بھائیو، قرآن مجید نے اے بات بھی بیان فرمائی ہے جتھے اللہ پاک نے اپنی ذات دا تعارف کروایا وے، سبحان اللہ، وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ، اے دنیا جہان وچ رہن والے ہو، اگر تسی اپنے وجود وال جھاتی مارو تے تواڈے وجود وچ بھی ساڈی معرفت دیاں دلیلاں موجود نے۔ اگر انسان اپنے آپ وال ویکھے، انسان اپنے جسم و جان وال توجہ کرے، غور کرے، سر دے بالاں تو لے کے پیراں دے ناخناں تک اگر انسان غور کرے تے میرے محترم بھائیو، انسانی وجود دے وچ بھی اللہ دی پہچان دیاں دلیلاں موجود نے کہ جس رب نے سانو یہ ساری ٹیکنالوجی اور سارا وجود عطا فرمایا ہے اور ایسا جینین قسم دا سپیر پارٹ دیتا ہوئے میرے محترم بھائیو، کمپیوٹرائز نظام ڈسکا اور پھر دماغ، اکھیاں نے، نوز، ہونٹ اور زبان ہے، اور پھر اللہ پاک نے انہاں نعمتاں دا تذکرہ فرمایا، سبحان اللہ، الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین فلاقتحم العقبہ وما ادراک ما العقبہ فک رقبۃ او اطعام فی یوم ذی مسغبہ یتیما ذا مقربہ۔ اللہ پاک نے بات فرمائی ہے، الم نجعل لہ عینین، اے انسان کدے توجہ تے کریا کر، اساں کیا تینوں تو اکھیاں نہیں عطا فرمائیاں، ولسان وشفتین، اساں تینوں ایک زبان تے دو ہونٹ عطا فرمائے نے، کتے اللہ پاک نے فرمایا اساں تینوں جسم و جان عطا کیتا ہے، اللہ پاک نے دل و دماغ عطا فرمائے نے، دل ایسا پرزا ہے کہ سارے جسم دیاں شریاناں دے وچ خون پمپ کردا ہے، او دی ڈیوٹی اللہ پاک نے لائی ہے، اے مشین 24 گھنٹے چلدی رہندی ہے بغیر پٹرول تو، سبحان اللہ، بغیر پیسیاں تو، اللہ اللہ۔ اور پھر جسم انسان دے ساڈے اعضاء ایسے نے میرے محترم بھائیو، انی جدید سائنس ہے اور جناب ٹیکنالوجی دا دور ہے، دنیا دے کسے مارکیٹ وچوں انسانی اعضاء لب سکدے نے؟ کیوں جی ملدے نے، کروڑاں ارباں خرباں روپے دے کے تے میرے محترم بھائیو انسانی جسم دا کوئی عضو انسان یا بندہ نہیں حاصل کر سکدا۔ اور میرے محترم بھائیو انہاں دی قدر کرنی چاہی دیئے، انہاں اعضاء اور جسم و جان، اور میں گزارش کراں اے چیزاں امانت نے، اے جسم امانت ہے، صلاحیتاں امانت نے، اور انہاں امانتاں دے بارے بھی قیامت والے دیہاڑے سوال کیتا جانا ہے، ثم لتسألن یومئذ عن النعیم، اللہ نے سوال کرنا ہے۔ اللہ سانو اپنے جسم دی بھی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ آج میرے رب نے سانو یہ ساریاں چیزاں عطا فرمائیاں نے، سانو اعضاء و جوارے دیتے نے، اج بندہ بڑیاں ایدیاں پھرتیاں نے، بڑیاں تیزیاں نے، بڑیاں نافرمانیاں نے، بڑیاں بغاوتاں نے، بڑیاں من مانیاں نے، بڑیاں جی چاہیاں نے، بڑیاں انسان وچ نفس پرستیاں نے، مرضیاں کر دے اللہ دی زمین تے رہ کے، لیکن قرآن مجید وچ اللہ پاک نے بات فرمائی ہے کل قیامت دا دیہڑا ہوے گا نا، کل قیامت دا دن ہوے گا، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔
قیامت دا دن بھی یاد رکھنا چاہیے جس دن اللہ پاک ہی کہہ رہے ہیں الیوم نختم علی افواہہم، اسی کی کران گے انساناں دے منہاں دے اوتے موہراں لگا دیاں گے، موہراں ثبت کر دیاں گے تے انساناں دے اعضاء تے جوارے اور انہاں دے ہاتھ تے پیر ساڈے نال گفتگو کرن گے، کلام کرن گے اور انسان دے خلاف انسان دے اعضاء گواہی دین گے۔ اس واسطے میرے محترم بھائیو اس چیز دی بھی بہرحال توجہ اور خیال سانو رکھنا چاہیے وے، اور میں اللہ پاک دی ذات دا تعارف کروانا چاہنا۔ سبحان اللہ، قرآن مجید میں اللہ پاک نے بات بھی فرمائی ہے، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون۔ اللہ پاک نے کی فرمایا وے، او دنیا جان دیو لوگوں، اللہ پاک نے لفظ ناس بولیا وے، یا ایھا الناس اعبدوا، ایتھے اللہ پاک نے یا ایھا الذین آمنوا نہیں آکھیا، لفظ ناس بولیا وے، او دنیا چ رہن والے لوگوں، لفظ ناس دے وچ جناب والا سارے نبی بھی آ گئے، سارے نبی زادے بھی آ گئے، سارے اولیاء اللہ بھی آ گئے، سارے پیر بھی آ گئے، سارے مرید بھی آ گئے، اللہ اللہ ساری دنیا دے لوگ آ گئے تے ساری دنیا دے لوگاں نو اللہ مخاطب کر رہے ہیں، فرمایا اس رب دے پجاری بن جاؤ، اس کلے اللہ دی عبادت کرو، کلے اللہ دے اگے سجدہ کرو، کلے اللہ دے اگے پیشانی رگڑو۔ فرمایا جن نے تانوں پیدا کیتا ہے، جن نے تانوں پیدا کیتا ہے تے صرف تانوں نہیں تواڈے وڈیاں نو بھی پیدا کیتا ہے۔ اے دلیل ہے کہ عبادت ہو دی ہوے گی جڑا خالق ہے، عبادت ہو دی ہوے گی جڑا پروردگار ہے، مالک حقیقی ہے، وجود دین والا وے، عدم تو وجود عطا کرن والا وے، نیست وچوں ہست اندر لیا لیون والا وے۔ میرے محترم بھائیو، جن نے سانو وجود عطا کیتا وے، حق او دا کہ او دی پوجا کیتی جائے، اللہ دی عبادت کیتی جائے۔ سبحان اللہ۔ اور مزید اللہ اپنی ذات دا تعارف کرواندے نے، الذی جعل لکم الارض فراشا والسماء بناء، اللہ او ذات ہے جن نے پانیاں دے اوتے زمین وچھا دیتی ہے، پانیاں تے زمین وچھا دیتی ہے۔ اللہ اللہ حدیث پاک وچ لکھیا ہوئے جدوں اللہ پاک نے پہلا پانی پانی سی، ایک حدیث سے چاہندہ وکان عرشہ علی الماء، اللہ دا عرش پانی دے سی، یہ دی علیحدہ تفصیل ہے۔ میرے عزیز بھائیو، جدوں اللہ پاک نے پانی دے اوتے زمین نو بچھا دیتا تے زمین پانی دے اوتے ہچکولے کھان لگ پئی تے اللہ پاک نے کی کیا وے، فرمایا والجبال اوتادا، اساں پہاڑاں دیاں میخاں تے پہاڑاں دے کل بنا کے اساں زمین وچ ٹھوک دیتے۔ پہاڑ اللہ دے کل نے، پہاڑ اللہ دے، پہاڑ اللہ دے کل نے، اور پہاڑاں دے اتے انہاں آیات دے اتے جدید سائنس بولی، سائنسداناں نے تحقیق کی تھی کہ کائنات دا مالک مسلماناں دا رب کہہ رہے ہیں، زمین اچکولے کھان لگ پئی تے اساں پہاڑاں دے کل بنا کے زمین تے ٹھوکے تاکہ زمین ٹک جائے۔ سبحان اللہ۔ اور اے دے اتے سائنس نے تحقیق کی تھی ہے میرے محترم بھائیو کہ جنہ پہاڑ سانو باہر نظر آندا ہے نا، مثال دے طور تے 5000 فٹ، 7000 فٹ، 10000 فٹ، اس تو کم از کم 3 گنا زمین دے وچ اے دی جڑ ہوندی ہے۔ آج دی سائنس کہہ رہی ہے کہ میرے رب نے کنیاں صدیاں کنے 100 سال پہلے کیا ہوئے اساں انہاں دے کل بنا کے ٹھوکے نے، تے جڑا کل ہوندا ہے جدوں کسے چیز نو جوڑن واسطے پریس کرن واسطے ٹھوکیا جاندا ہے او دا زیادہ حصہ اندر ہوندا ہے، تھوڑا باہر ہوندا ہے۔ میرے محترم بھائیو، کل پہاڑ اللہ دے کل نے، زمین نو ٹکان اور ٹھہران واسطے
پہاڑاں دا زیادہ حصہ زمین دے وچ ہے۔ اج سائنس بھی کہہ رہی ہے کہ اللہ تعالیٰ نے زمین نو جناب ٹکان واسطے کی کیتا ہے، پہاڑاں دے کیل لائے نے۔ سبحان اللہ۔ اور میرے محترم بھائیو، او بھائی ساڈا رب ہے الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم۔ اللہ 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 کی کہہ رہے ہیں سارے کون کام کرنے والا کون ہے؟ پانیاں دے اوتے زمین بچھان والا بولو کون؟ تے جناب بغیر سپورٹ تو بغیر پلراں تو اللہ اکبر۔ او میرے محترم بھائیو ایڈے ایڈے وڈے چھت آسمان ٹکان تے کھلارن والا کون؟ فاخرج به وانزل من السماء ماء، تے جناب بارش دیاں کنیاں تے رحمت دی بارش آسمان تو برسان والا کون؟ تے اس بارش نے ذریعے فاخرج به من الثمرات رزقا لکم۔ اللہ اللہ اس رحمت دی بارش دے ذریعے تواڈے واسطے اناج تے پھلاں دا بندوبست کرن والا کون؟ یہ سارے کام کرن والا اللہ ہے۔ بارش دے ذریعے اناج اگان والا، منجی تے گندم اگان والا، جناب فروٹ تے پھلاں دا بندوبست کرنے والا، سارے کام کرنے والا اللہ ہے۔ تے اللہ پاک نے فرمایا جے سارے کام میں کرنا، جے سارے کام میں کرنا، توانو پیدا میں کیتا، زمین و آسمان نو میں پیدا کیتا، سبحان اللہ۔ زمین نو فرش بنایا، آسمان نو چھت بنایا، آسمان چو پانی اتاریا، اس بارش دے پانی دے ذریعے پھل فصلیں اگائیاں، یہ سارے کام اگر میں کرنا تے جے بندہ پھر بھی رب دا در چھڑ کے دوجے پاسے جا کے ٹکراں مارے تے گل چنگی ہے؟ جے ساریاں گلاں سمجھن دے باوجود، جے سارے جناب سارے کام تے ساریاں گلاں پتہ لگن دے باوجود، جے بندہ اللہ دا گھر چھڈ کے تے دوسرے بوئے جا کے کھڑکاوے، پھر بھی غیر اللہ دے بوئے جا کے ڈگے، اللہ اللہ جے غیر اللہ دا بوئا کھڑکاوے جا کے پھر بڑی ماڑی گل ہے۔ اللہ پاک نے کی آکھیا وے فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، پھر جان بوجھ کے اللہ دا شرک نہیں، اللہ نال شرک نہیں کرنا، اللہ دا ساجی نہیں بنانا، اللہ نال کسے نو پائی وال نہیں بنانا، اللہ دے نال شراکت دار کسے نو نہیں بنانا۔ کیوں جی؟ سبحان اللہ۔ اللہ دے نال کسے نو شریک ٹھہرانا، اللہ اکبر۔ ایک اور انداز ساڑی طبیعت نو سامنے رکھ کے ساڑے رب نے کی فرمایا، سبحان اللہ، وَفِي الْأَرْضِ قِطَعٌ مُتَجَاوِرَاتٌ، سبحان اللہ، وَفِي الْأَرْضِ قِطَعٌ مُتَجَاوِرَاتٌ وَجَنَّاتٌ مِّنْ أَعْنَابٍ وَزَرْعٌ وَنَخِيلٌ صِنْوَانٌ وَغَيْرُ صِنْوَانٍ يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون۔ وَفِي الْأَرْضِ قِطَعٌ مُتَجَاوِرَاتٌ، اللہ پاک ہی کہہ رہے ہیں میری زمین دیاں مختلف قسماں نے، میری زمین دے ملے ٹکڑے مختلف نے، کوئی جناب میرا زمین ہے جسے کسے دے وچ جناب اگان دی صلاحیت زیادہ ہے، کوئی نرم زمین ہے سبحان اللہ، کوئی سخت زمین ہے، اللہ پاک دی زمین دے ٹکڑے مختلف نے سبحان اللہ۔ اللہ پاک ہی کہہ رہے ہیں وَفِي الْأَرْضِ قِطَعٌ مُتَجَاوِرَاتٌ وَجَنَّاتٌ مِّنْ
आनाब, किते जनाब अंगूरां दे गुच्छे ने, अंगूरां दे बाग ने, वज़रूं व नखील, किते खेतियां ने, किते जनाब खजूरां दे बागात ने। सुभान अल्लाह। सिनवानु गैरु सिनवाल, एक किस्मा किस्म दे ने, और जनाब कुछ तने वाले ने, कुछ तने तो बगैर ने। अल्लाह अल्लाह सुभान अल्लाह। युस्का बिमायु वाहिद, दो चीज़ां दे मिलाप दे नतीजे दे अंदर, एक ज़मीन ते दूसरा पानी, अल्लाह दी रहमत दी बारिश है। दो चीज़ां दे मिलाप दे नतीजे दे अंदर सुभान अल्लाह। ए जनाब फल पैदा करने वाला कौन है? दरख्त मुख्तलिफ, दरख्तां दे साइज मुख्तलिफ, दरख्तां दियां टहनियां मुख्तलिफ, दरख्तां दे पत्ते मुख्तलिफ, पत्तियां दे साइज मुख्तलिफ, लगन वाले फल मुख्तलिफ, फलां दे साइज मुख्तलिफ, फलां दे जायके मुख्तलिफ, फलां दियां रंगतां मुख्तलिफ। दो चीज़ां दे मिलाप दे नतीजे दे अंदर मुख्तलिफ जायकियां ते मुख्तलिफ रंगतां दे फल पैदा करने वाला कौन? दो चीज़ां दे मिलाप दे नतीजे दे अंदर अल्लाह दी ज़ात दा तारुफ, दो चीज़ां दे मिलाप दे नतीजे दे अंदर ज़मीन और पानी। मेरे मोहतरम भाइयों, ओ भाई जान, रंगा रंग दा अनाज है, रंगा रंग दे फल ने, और रंगा रंग दियां नेमतां ने रब दियां। ये सारे काम करने वाला कौन है? अल्लाह अकबर। और एक और अंदाज अर्ज करना चाहना, कुल अराइतुम इन जअलल्लाहु अलैकुमुल लैला सरमदन इला यौमिल क़ियामा मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिज़ियाइन अफला तस्मऊन। कुल अराइतुम इन जअलल्लाहु अलैकुमुन नहारा सरमदन इला यौमिल क़ियामा मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिलैलिन तस्कुनून फी अफला तुबसिरून। सुनना जरा मेरे मोहतरम भाइयों, अल्लाह दी कुदरत की है, अल्लाह दी बादशाही किड्डी वड्डी बादशाही है। जमीन और आसमान नू चलान वाला कौन है? अल्लाह अल्लाह। कुल अराइतुम, ऐ मेरे महबूब जी, ऐ मेरे महबूब जी पूछो तो सही, इन्हां नू सवाल करो। इन जअलल्लाहु अलैकुमुल लैला सरमदन इला यौमिल क़ियामा, अल्लाह ताला अगर चाहे, ऐ मेरे महबूब जी पूछो इन्हां नू, अगर तुहाडा रब चाहे ते क़यामत तक रात पई रवे, अल्लाह रात नू इन्ना लंबा करे कि क़यामत तक रात रवे। मन इलाहुन गैरुल्लाह, दसो ते सही अल्लाह दे अलावा कोई मबूद मौजूद है जेड़ा रात दी तरीकी तो बाद दिन लैके आवे? अल्लाह दा चैलेंज। ऐ मेरे नबी जी पूछो इन्हां नू, अगर मैं रात नू क़यामत तक लंबा कर दा, मन इलाहुन गैरुल्लाह, अल्लाह दे अलावा केड़ा मबूद है? यातीकुम बिज़ियाइन, के जेड़ा रात दी तरीकी तो बाद दिन दी रोशनी लैके आवे। कोई ले आ सकदा वे? कोई नहीं ले आ सकदा। और अगली आयत की है, अल्लाह अल्लाह। कुल अराइतुम इन जअलल्लाहु अलैकुमुन नहारा सरमदन इला यौमिल क़ियामा मन इलाहुन गैरुल्लाह। ऐ मेरे महबूब जी इन्हां नू पूछो ते सही जरा, अगर तुहाडा रब तुहाडे दिन नू इन्ना लंबा कर दे, क़यामत तक दिन रवे, ते केड़ा रब मेरे अलावा? मन इलाहुन गैरुल्लाह, अल्लाह दे अलावा केड़ा मबूद है? यातीकुम बिलैलिन तस्कुनून फी, जेड़ा दिन दी रोशनी तो बाद तुहानू रात दवे, जिस रात विच तुसी सुकून हासिल करदे हो। अल्लाह तो अलावा कोई ये काम कर सकदा है? कोई नहीं कर सकता। मेरे मोहतरम भाइयों, ये साडा रब है। अल्लाह पाक ने अपनी ज़ात दा तारुफ करवाया है। और एक होर अंदाज,
وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ اللہ پاک کی کہہ رہے ہیں، فرمایا جویں زمین و آسمان دے وچ نشانیاں نے، تواڈے وجود دے وچ نشانیاں نے، انہاں آبشاراں تے ندی نالیاں چ نشانیاں نے، اللہ اللہ۔ اور فرمایا جویں اگان دے وچ نشانیاں نے، دن رات نو چلان دے وچ نشانیاں نے، اللہ اکبر۔ زمین و آسمان دا نظام چلدا پیا اور سورج چاند اپنی اپنی منازل تے نے، کسے نو آرڈر نہیں اپنا راستہ چھوڑے۔ والشمس تجری لمستقر لها ذلك تقدیر العزیز العلیم۔ والشمس تجری لمستقر لها، جڑی سڑک تے جڑے راستے تے جڑی منزل تے میرے رب نے سورج نو چلا دیتا ہے، سورج نو آرڈر نہیں سجے کھبے ہون دی۔ سورج اور چاند اپنی اپنی منازل تے نے، اگے پیچھے نہیں ہو سکتے۔ اور میرے محترم بھائیو، اسی طرح ہی اللہ پاک نے یہ بات بھی فرمائی، وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ اسی دل دنیا دے لوگوں، دنیا وچ رہنے والوں، او میرے بندیو، میں تواڈے جانوراں وچ بھی عبرت دا سامان رکھیا وے، تواڈیاں مجھاں تے گاواں دے وچ، تواڈیاں بکریاں تے اونٹنیاں دے وچ، تواڈے چوپایاں دے وچ بھی عبرت دا سامان موجود ہے۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين۔ فرمایا تواڈے چپایاں دے وچ بھی نشانیاں نے، کیا ٹیکنالوجی ہے، کیا پلانٹ اللہ پاک نے دودھ دا پلانٹ لایا وے، سبحان اللہ۔ تواڈیاں مجھاں دے گاواں دے وچ اللہ پاک نے کیسی ٹیکنالوجی پیدا کیتی ہے، ایک ایسا پلانٹ ہے دودھ دا، ایک پاسے گوبر ہے تے جناب والا ایک پاسے خون ہے، اللہ اللہ۔ من بین فرث و دم، فرث آندے نے گوبر نو، من بین فرث و دم لبنا خالصا سائغا للشاربین۔ او کون رب فرمایا کہ جڑا اللہ تواڈے جانوراں دے وچوں او کھاندے تے چارہ سبز نے تے سفید دودھ آ رہا میں، تے ایک پاسے جناب گوبر ہے، ایک پاسے پیشاب ہے، ایک پاسے خون دی سرخی ہے، تے او کیڑا رب ہے کہ خون دی سرخی تو بچا کے تے گوبر تو بچا کے لبنا خالصا، خالص دودھ پلان والا کون؟ خالص دودھ پلان والا اللہ۔ وہ تو ساڈی مرضی ہے نا کہ وہ دے وچ اسی جو پروگرام چلانے ہاں، اللہ سانو خالص دودھ پین دی تے پلان دی توفیق عطا فرمائے۔ ساڈا ایک غازی سی، میں گل سنانا اگے بھی، پہاڑیاں والی دا، تے او کشمیروں لڑ کے بھی ماشاءاللہ آیا سی، تے انہیں پھر آ کے جانور رکھے، انہوں نے حافظ صاحب کہ خالص دودھ یا میرا کٹا پیندا تے یا میں پیندا، اور خالص دودھ کنوں لبنا ہے۔ تو بہرحال میرے محترم بھائیو او بھائی جان، او دودھ ہوئے یا کوئی بھی چیز ہے، من غشا فلیس منا، جن نے ملاوٹ کی تھی، جن نے مسلمان نو دھوکھا دیتا، او دا ساڈے نال کوئی تعلق نہیں۔ اسی آنے جی کام کریے نا تے بچدا ہی کچھ نہیں، کیوں جی آنے کہ نہیں؟ اسی اج دا جناب سارے آندے نے بازاراں تانوں کی پتہ ہے، کاروبار دیاں کنڈیاں اسی جاننے ہاں، اے ساریاں دو نمبریاں تسی جان دے ہو، اے بھائی جان دھوکھا دیاں گے اگر اج تے یاد رکھے اج عارضی دھوکھا ہے، لیکن قیامت والے دیہاڑے پکڑ ہو جانی ہے، نہیں بچت ہوئے گی۔ جیڑا بندہ اپنے مسلمان بھائی نو دھوکھا دیندا ہے میرے محترم بھائیو، او دی بڑی سخت گرفت ہوئے گی۔ اللہ اکبر۔ تو میرے عزیز بھائیو، میں چند آیات پڑھ رہا سا اور تانوں تیار کر رہا سا پروگرام سننے واسطے۔ اصل خطیب جڑے نے آج دے آ رہے نے اللہ دے فضل و کرم دے نال، سبحان اللہ۔
سبحان شانہ تیریاں، سبحان تیریاں قدرتاں، ہر کم دے اندر ندرتاں، سبحان شانہ تیریاں، سبحان صفتاں تیریاں، سبحان تیریاں، سبحان صفتاں تیریاں، کتے کاٹھے سے اونی بیریاں، کتے گنے تے نال گنڈیریاں، کتے خربوزیاں دیاں ٹیریاں، کتے ادوانے نی لال سوں، سبحانہ سبحان، پڑھ لو ذرا پڑھ لو، سبحانہ سبحانہ، کتے موراں پہلاں پائیاں، کتے بلبلاں چہکائیاں، کتے کوئلاں کوکاراں لائیاں، سب تینوں ہی گاون سائیاں، کتے کگی آکے ہوں بہوں، سبحانہ سبحانہ، کتے کنک چھولے کھاننوں، کتے ریشم کپاہ ہنڈاننوں، کتے امب نالے جامنوں، کتے انگور مل پرچاننوں، کس کس تو ہواں سرخنوں، سبحانہ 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 سبحانہ، کتے مجھاں گاواں کر دیاں، سبحان اللہ، گھر دی چوٹی پالی ہے، کتے مجھاں گاواں کر دیاں، کتے مجھاں گاواں چر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، اور کئی ہزاراں ڈنگن سوں بسوں، سبحانہ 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 سبحانہ، پر سب تھی بہتر آدمی، او بھائی ساریاں مخلوقات اپنی جگہ تے، پر سب تھی بہتر آدمی، کل خلق کر دی خادمی، کتے کولویں کتے جولویں، کتے بچیاں تو کھو کے چولویں، تیرے اگے سکدائی کون کو، سبحانہ سبحانہ، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔